نوجوانوں جڑے ویلے کربلا دا میدان آیا روباری سارے لگے جا رہے حضرت امام قاسم امام علی مقام دے خیمے دے اندر آئے دکیتی چاچا جاؤن اپنے بھی جا رہے بیگانے بھی جا رہے دکیتی چاچا جاؤن میں بھی کربلا جان دی اجازت لینے آیا میرے امام کش کھاؤ کے زمین دے آ گئے میں کربلا دیا کتابہ دے اندر پڑھے آؤ واقعہ کربلا دے دوران دو وقت ایسے آئے جدو امام حسین کش کھاؤ کے زمین دے آ گئے پہلا جدو حضرت امام قاسم اجازت لینے آئے دوسرا جدو شہزاد علی اکبر اجازت لینے آئے نوجوانوں نہ دے قاسم نو ٹورنو جی کر دیں نہ اپنے پتر اکبر نو ٹورنو جی کر دیں امام قاسم نے قدم چم چم کے جگایا میرے امام نے اٹھ کے قاسم نو سینے نال لایا فرمایا قاسم پترا تینو کیویں جان دیواں تینو ویکھنا اپنا ویر حسن یاد آ جاندا فرمایا قاسم میں تینو نہیں جان دینا پترا میں اپنے پتر قربان تے ویکھ سکنا اپنے ویر دا بیڑا کیویں جان دیواں فرمایا قاسم تو اجازت لینا نہ آویں حضرت امام قاسم قدم پھڑ لے حضرت بی بی میں فروا بھی آ گئیاں عرض کی لج پالا او بچپن دا خواب یاد کرو تسا فرمایا سی میرا قاسم بھی شہید ہوئے گا امام علی مقام نے فرمایا قاسم پترا جدو میں دنیا تو ٹر جاوائیوں تو ٹر جاویں سونیا میں تینوں اپنے سامنے زبا ہوندہ نہیں ویکھ سکے دا حضرت فروا نے بھی ہاتھ جوڑ لے امام قاسم بھی قدم پھڑ کے روئی جا رہے نوجوانوں کربلا دی تاریخ جو لکھے حضرت پہلوان نے اپنے پتر نے اشارہ کیتا اوتا پتر بڑے غرور تے تکبر دی اندر اپنا گرز لہراں دا یا رہا جڑے ویلے امام قاسم دے قریب آیا امام قاسم نے اوتا گرز پکڑ کے کھچیا اوتے گرز دے نال اودا ہاتھ تے بازو بھی آ گیا اودا گرز دے سر چ مار کے امام قاسم نے انہوں زمین چ دنسا دتا ادرک پہلوان نو غصہ آیا انہیں اپنے پتر دوسرے نو اشارہ کیتا او تلوار لہراں دا یا رہا امام قاسم دے قریب آیا آپ نے دی تلوار کھو کے او دا سر اتار کے او دی نوک تے رکھ دے باپ دے قدمہ جو سٹیا فرما تیسرا پتر بیج انہیں تیسرا پتر بیجیا ان نیزہ لہران دا یا رہا امام قاسم نے او دا نیزہ کھو کے انہوں نیزے دی نوک تے رکھ دے باپ والے سٹیا او دا چوتھا پتر آیا او دی بھی گردن اتار کے او دے پیو دے قدمہ جو سٹی ادرک پہلوان بڑے غصے تے جلا دے اندر تلوار لہران دا امام قاسم بل دوڑے آؤ جڑ بلے امام قاسم تے حملہ کرن لگا آپ نے فرمایا ذرا ٹھہر جاؤ بڑا عرب دا پہلوان بنیا پھرنا ہے تینوں تے گھوڑے دی زین بننی بھی نہیں ہوندی کہن لگا وجہ کی ہے فرمایا او بیخ تیرے گھوڑے دی زین پہ لٹک دیا انہیں جھک کے نیچے بیکھیا امام قاسم نے ایک کوئی بار کیتا او دی گردن اتار کے ابن سعد وال سٹی فرما دینے تینوں نہیں پتا میں عباس دا شاگردہ آمین آمین فرمایا تینوں نہیں پتا میں عباس علمدار دا شاگردہ میں نے سچی داسو جی دے شاگردہ دا آ حال ہوئے اس عباس دا کی عالم یزید دی فوج کھلبلی مچ گئی کہ چھوٹا جا بچہ ہے ابن سعد اشارے کردہ کوئی جاؤ کوئی نہیں جاندہ اچھا بولو سبحان اللہ ساڑی قوم نو تا ٹک ٹاک تے لگا دیتا گیا نا میری ملت دے نوجوان نو برباد کر دیتا گیا انہوں گیند تے بیٹھا دے کے آکھا جاؤ کرکٹ کھیلو جاؤ جا کے فلمہ دیکھو تے جاؤ موبائل یوز کرو کدی اپنے تاریخ پڑھ کے ویکھ تیری ملت جو نوجوان کیسے ہوں دے سن کیسے ماما دے شیر ہوں دے سن نوجوانوں ابن سعد اشارے کردہ کوئی یزیدی فوجی سامنے نہیں آندہ ہمیں قاسم نے دیکھا ایتے نہیں آندے جا کے علی دے پتر نے آپ ہی حملہ کر دیتا جدر تلوار چلان دینے دوڑاں یزیدیاں دیا لگ جاندیاں نے کوئی یزیدی قریب ہی نہیں پھٹک داؤ ابن سعود نے بے کے پوچھے آؤ کہن لگے کون ہے جڑا نکا جے بچہ آیا انہیں میری فوج دے اندر کھلبلی مچا دیتی ہے یزیدی انج دوڑ دینے کہ میں شیر دے گے بکریاں دوڑ دیاں انہیں ابن سعد نے پوچھے کون ہے شمر بول کے کہن لگا علی دا پتر
پتر ہے، حسن دا بیٹا ہے، حسین دا بھتیجا ہے، علی دا پترا ہے، محمد دا دترا ہے۔ ابن سعد لبا چو نکلے کہنے لگا من نہیں پوے گا، شیران دے پتر شیریوں دے، شیران دے پتر شیریوں دے۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے، اور بچہ یہ جو لگتا جو خدا دا شیر ہے۔ نوجوان ابن سعد نے آکھے دے قریب کوئی نہ جاوے، محمد کچھاڑ دا شیر بھی پھرے ہوئے۔ نوجوانوں کہنے لگے نو دور تو پتھر مارو، وہ ظالمہ نے دور تو پتھر مارنے شروع کر دیتے ہیں، پتھروں کی امام قاسم دے سینے تے چہرے تے لگ دینے۔ نوجوانوں امام قاسم تلوار بھی لہرائی جا رہے، ایک ظالم نے دور تو تیر مارے آئے، امام قاسم دے سینے چے آ لگے آئے، دوسرا تیر پیشانی چے جا لگے آئے۔ امام قاسم جڑ ویلے زمین تے ڈگن لگے ہیں، اب آدھے کے کہن لگے ہیں ادرکنی یا عمار، اے میرے چاچا جاؤں نہ میں نہ پھڑے آجے۔ نوجوان امام حسین دیاں دوڑاں لگ گئیں آئے، ادھر قاسم دی لانچ تے لانتیاں نے گھوڑے دوڑا دیتے، امام قاسم دیاں پسلیاں بھی ٹوٹ گئیں آئے، سینہ چھلنی ہو گیا آئے۔ ماں دی چیخ نکل گئی، اپنے خیمے والوے کے کہنے لگے اماں دس تیری لاج رکھی ہے کہ نہیں؟ اماں دی چیخ نکل گئی، رو کے فرما دیا میں قاسم پترا بے لڑی جاؤ تم مانو بڑا ہی پیارا ہے، پر کی کران نانے دا دین تیرے نالوں بھی پیارا ہے۔ نوجوان میرے امام قاسم دی لاج دے قریب آئے، حضرت امام قاسم دی روح پرواد کر گئی، قاسم دی روح پرواد کر گئی۔ میرے امام اپنے قاسم دی لاج چکے لیا کہ ماں دے سامنے رکھی، میں سروا لیٹ گئی، حضرت زینب پھپھو یا کے متھے چمدیاں نے کہ ماں سینے تے لیٹ کے کہنے لگی بے شک پتر ٹھنڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا، پر اینا نہ لو بد کے مینو او کالیاں زلفاں والا۔ میری ملت دے نوجوانوں، انہاں ماما نے ایسے ایسے سونے تے ایسے ایسے جری پہلوان کربلا چ محمد دے دین تو بار دیتے تے آکھے لے وے پترا حوالے رب دے، میں راضی تیرے تے ہوئی، وچ دربار نبی سرور دے لاج میری رکھی ہوئی۔ امام حسن دا حصہ امام قاسم دے ذریعے کربلا دے میدان چ پہ گیا۔ اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے، آمین۔